افغان سرزمین دا پاکستان دے خلاف دہشت گردی لئی استعمال ناقابل قبول اے۔ فیلڈ مارشل دا دہشت گرداں دے مکمل خاتمے دا عزم۔ آکھیا، دہشت گرد تے انہاں دے ٹھکانے جتھے کتے وی ہوئے نشانہ بنائے جان گے۔ انٹیلیجنس بنیاداں اتے دہشت گرداں دے خلاف کارروائیاں جاری رکھن دا اعلان۔ فیلڈ مارشل سید عاصم منیر دی راولپنڈی وچ اہل تشیع علماء کرام نال ملاقات۔ قومی سلامتی تے معاشرتی ہم آہنگی وچ علماء دے کردار اتے تفصیلی تبادلہ خیال۔ I S P R دے مطابق سید عاصم منیر نے آکھیا، اتحاد، رواداری تے یکجہتی دے فروغ وچ علماء دا کردار کلیدی اے۔ غلط معلومات تے فرقہ وارانہ بیانیے دی روک تھام لئی علماء اپنا کردار ادا کرن۔ پاکستان وچ تشدد دی اجازت نہیں دتی جائے گی۔ بیرون ملک واقعات دی بنیاد اتے پاکستان وچ تشدد ناقابل برداشت اے۔ گمراہ کن پروپیگنڈا تے فرقہ واریت دا بھرپور مقابلہ کیتا جائے گا۔ مذہبی جذبات نوں ملک وچ تشدد بھڑکان لئی استعمال نہیں ہونا چاہیدا۔ علماء ولوں تشدد دی بھرپور مذمت۔ علماء دا امن، استحکام تے ریاستی اداریاں دی مکمل حمایت دا اعلان۔